یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب حضرات درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد گزشتہ تو پیوستہ جمعۃ المبارک تو آپ حضرات حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ بڑے ذوق شوق دے نال سماعت فرما رہے ہو، اور اللہ تعالیٰ اس مقدس واقعہ نو سماعت کر کے اور ادھے چون نتائج اخذ کر کے اللہ عمل دی توفیق رفیق عطا فرمائے۔ قرآن کریم دا ہر قصہ جڑا ہے اس ساڈے واسطے سبق ہے۔ اگر سبق نہ ہوندا تے نبی پاک کدی قرآن وچ قصہ بیان نہ فرماندے۔ کتنا عرصہ پہلے قصے حضرت یوسف علیہ السلام دا، حضرت ابراہیم علیہ السلام دا، یہ پرانے قصے نے، لیکن رب نے قرآن وچ یہ قصے بیان فرما کے تے ساڈے واسطے سبق دیتا ہے کہ انہاں واقعات تو سبق حاصل کرو۔ تو حضرات محترم، گزشتہ جمعۃ المبارک دے اندر آپ حضرات بات اتھو تک سماعت فرمائی کہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے اپنے چچا جان نو فرمایا کہ چاچا اگر واقعی تیرا اے ارادہ ہے، قال اراغب انت عن الہاتی یا ابراہیم، کہ اسی تینوں مار مار کے لو لوہان کر دیاں گے، لئن لم ترتہ لارجمنک واہجرنی ملیا، تینوں اینا ماریں گے لو لوہان کر کے، علاقہ بدر کر دیاں گے، علاقے چو کٹ دیاں گے۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سی کہ اگر کٹ دیو گے تو میں سارا کنبہ قبیلہ چھڑ دیاں گا پر اپنے یار نو نہیں چھڑاں گا۔ گزشتہ جمعہ اتھے اختتام ہویا سی، اتھو اگے بات شروع کرنے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام جس ویلے نکلے تے وَهَبْنَا لَهُ اسحاق و یعقوب، رب تعالیٰ نے اسحاق ورگے پیغمبر، یعقوب نبی ورگے پیغمبر جنہ دی نسل وچوں اللہ پاک نے بنی اسرائیل دے نبی پیدا فرمائے نے، او شہزادے عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام۔ پنجابی دی ایک مثال مشہور ہے کہ ایک در بند تے 100 در کھلا۔ او چاچا اگر کنبہ قبیلہ میں چھوڑ دیاں گا تو کوئی ایسی گل نہیں، تہاڈا نام مٹ جائے گا، میں اس رب نال یاری لائیے، میرا قیامت تک آنے والے خطیب ممبراں تے میرا ذکر کر دے رہن گے انشاءاللہ۔ ذکر تے بھی خلیل دا ذکر ہویا، ممبراں تے بھی، اور قرآن دے اندر جد تک قرآن موجود ہے اللہ دے خلیل دا ذکر ہوندا رہے گا، جد تک نبی پاک دے ممبر قائم نے، اے نبی پاک دے دیوانے موجود نے، ذکر خلیل ہوندا رہے گا انشاءاللہ۔ حضرت محترم حضرت ابراہیم علیہ السلام جس لئے تمکی لگائی نا کہ اسی تینوں مار دیاں گے، لو لوہان کر دیاں گے، تو آپ نے ایک جملہ بولیا سی جڑا بڑا پیارا جملہ سی۔ حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں چچا اے جڑیاں پتھر دیاں بے جان مورتیاں نے، میں انہاں دی تذلیل کیتی ہے تے مینوں کرانے چوں کڈ رہے ہو، وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ، ایک ویلا ایسا آئے گا کہ میں تواڈے خداواں دے ایک بار امتحان لواں گا، انہاں نوں ملاں گا اور چنگے طریقے نال ملاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اینی گل کیتی، چاچا بولیا کہنے لگا اینی دھمکی تو بعد بھی اجے ساڈے خداواں دے خلاف گلاں کرنا ہے۔ وہ یار کیسے بیچارے مجبور خدا نے
مجبور خدا، معذور خدا، ساڈا رب او رب ہے جڑا مجبور بھی نہیں تے معذور بھی نہیں، مجبوراں دا بھی خدا ہے، معذوراں دا بھی خدا ہے۔ ساڈا رب مجبور و معذور نہیں ہے، لیکن او بیچارے کہندے ساڈے خداواں دے خلاف پراپوگنڈے نہ کر۔ حضرت ابراہیم علیہ السلام نے اعلان فرمایا کہ جس ویلے ایک وقت ایسا آئے گا جدو تسا سارے پیچھ کر جانی گے نہ خداواں ول، میں تواڈے خداواں دا امتحان تے لواں گا، جدے سامنے ہاتھ بن کے کھلوندے ہو آیا کہ کچھ دیندے بھی ہے کہ نہیں۔ اللہ دا قرآن بیان کردا 67واں سپارہ، اس دور دے اندر ایک میلہ لگدا سی اور دنیا اس میلے دے اندر بڑی بھرپور شرکت کردی سی۔ او دے اندر وساکھی، کتے لڑانے، مکے بازی دا مظاہرہ کرنا، گتکا کھیڈنا، وہ عجیب و غریب میلہ لگدا سی۔ اور غیر مسلمان دا جس طرح کہ اج دنیا بسنت منا رہی ہے، بے سنتی دنیا بسنت دا مظاہرہ کر رہی ہے، کدی لاہور دے اندر تے کدی اس طریقے دے نال ادو بھی بسنتی دنیا ہے سی جیڑی میلے دا مظاہرہ کر دی سی۔ مسلمانوں تسی کڈے چنگے لوگ ہو، پتہ نہیں پیچا لا کے آئی ہو جا کے لانا ہے، یا تسا ایتھے ہی مدنی سرکار دے نال پیچا لان آئے ہو، پیچا تے ہے نا یار۔ ساڈے میلے ساڈے بھی پیچ لگتے ہیں، بالکل لگتے ہیں۔ رضوی صاحب کتنے لگتے ہیں؟ ساڈے پیچ مدنی سرکار نہ لگتے ہیں، یا داتا غریب نواز نہ لگتے ہیں، جماعت علی نہ لگتے ہیں، حضرت شیر ربانی نہ لگتے ہیں، محدث اعظم پاکستان نہ لگتے ہیں۔ میں راتی گوجرے واز کر کے واپس آیا تو راتی 2:30 بجے شیخ کامل دے دربار تے حاضر سا، لیکن تانا چھکی شروع سی اتنے، جی رات پئی کوئی نہیں چنگ بازار چ۔ کیا پاکستان وچ بڑی پریشانی ہے، پیسہ کول کوئی نہیں، ہر گھر مجبور ہے۔ رضوی صاحب اپیل بھی نہ کرو مسیت واسطے، بڑے مجبور ہاں، لیکن ارباں روپیہ تسا تندی دے نال بن کے اڑا چھڑے، لیکن تسی نہیں ہوو گے، تہاڈا پتر ہوے گا، میں نہیں میرا بھرا ہوے گا، وہ میری اولاد وچوں خاندان وچوں ہوے گا، اسی ایک ہی باپ دی اولاد آ نا۔ وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی۔ جس دن لاہور ساڈے بسنت سی نا، اس دن میرا واز نظام پورے دے اندر سی، انہاں اپنا انداز کیتا تے میں اپنا انداز کیتا۔ اچھا دیوانیاں نال مسجد بھی کھچا کھچ بھری، تو میں گل کر رہا سا، سانو لوگ آخر رضوی صاحب تسی ساری مخالفت نہ کرو، اسی وہی لوگ ہیں جڑے تواڈے اگے بہ کے سبحان اللہ آنے، اج کی ہویا جو پیچا لا لیا ساتے، سمجھ لگی جی سانو کی ہویا، سانو کون دے ہو اسی تواڈے اگے بہ کے سبحان اللہ آکھنا۔ حضرات نہ سمجھو، گزارش یہ ہے کہ اے جڑی رسم اسی اپنا رہے ہیں، یہ تاریخ تے نظر مارو، قرآن حدیث تے نال اس کا کوئی واقعہ ہے؟ وہ ہندوؤں دا ٹھاکرے نے آخیا، انہیں آخیا ساڈا دن سی، بھارت دا ٹھاکرے انہیں آخیا ساڈا دن سی، لیکن منان وچ مسلے نمبر لے گئے نے۔ پر اے مسلمان جڑے نے حقیقت دے اندر انہاں چ واقعی کسے پاسے تسی اگاں نہیں لنگ سکدے، لڑن وچ بھی یہ تیز نے، یہ بڑن وچ بھی تیز نے، اللہ دے فضلوں کھان پین وچ بھی تیز نے، تے بسنت مناؤن وچ بھی یہ تیز نے۔ حضرات یہ گستاخ رسول دا ایک یوم منایا جاندہ ہے، ایک گستاخ نے رسول اللہ دی شان وچ گستاخی کیتی تے غازی علم دین ورگے مجاہدہ نے جا کے تو او دا خاتمہ کیتا، واصل جہنم انہوں کیتا، او دی یاد وچ پتنگ بازی کر دے نے، جیڑا یوم اسا مناونا شروع کر دیتے۔ دسو یہ پتنگ بازی کر کے تسی اپنے رسول اللہ دی روح نو زندہ راضی کر رہے ہو یا گستاخ رسول دا یوم منا رہے ہو؟ پھر وہ لوگ کہتے ہیں جی رضوی صاحب نہیں، اسی جشن بہارا منا رہے ہیں۔ یہ تسا پاکستانی قوم نے یہ انداز ہی بدل چھڑے، یہ جی جشن بہارا ہے، جی ساڈے لاہور شیخو پور لاہور چ مجھا کڈیاں تے شیخو پور چ بھیج دیتی، اور میں کہ پانی نہ پایا کرو، رضوی صاحب پانی نہیں پاؤندے، اسی دودھ وچ پانی پاؤندے آ گئے، اسی پانی چ دودھ نہیں پاؤندے، سود دیو، اسی سود نہیں کھاندے، اسی نفع کھانے ہیں، یہ نفع ہے، کرائے تے مکان بھی تے دئی دا نا، وہ نفع کھائی دے، اسی پیسے کرائے تے دینے ہیں۔ یہ ساری پاکستانی قوم اللہ تعالی ہدایت عطا فرمائے۔ پر وائے ناکامی مسلمانوں میں غیرتی نہ رہی، ارے پاس مذہبی نہ رہا، اور
کوئی دین سے الفتی نہ رہی، ارے آئے سلام تجھے تیرے چاہنے والے نہ رہے، ارے جن کا تو چاند تھا ارے ہے وہ حال نہ رہے۔ پھر بھی خوش بخت لوگوں، میں سمجھدا سا کہ اج میری مسیت بھی ویلی ہوے گی انشاءاللہ، سمجھ لگی جی، لیکن سرکار دے دیوانے زہے نصیب تانوں ایس دن وچ نبی دے ذکر وچ بیٹھنا نصیب ہو رہا ہے۔ میں ارادہ تن میرا راتی گوجرے پروگرام نہ ہوندا تے کل ایتھے نہ ہوندا تے میں جمعہ بھی چھڑ چھڑنا سی، یار انہاں نے سانوں تے آکھنا ہوندا کہ اج سال بعد ایک دن آیا منا لینڈ، منا لو کھلے دل دے نال، اگلے جمعے تواڈے تے لا لیں گے، سمجھ لگی جی۔ آ ویکھ لے میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں، اج بے سمتی دنیا بسنت دا مظاہرہ کرے، اس دور دے اندر بھی میلہ منایا جاتا ہے، ساری دنیا میلہ منان واسطے جائے، جہے اپنے ٹگے نال لے جانے، محل بوشی نال لے جانے، کتے ٹگیاں دا جناب ناچ ہو رہا ہے، کتے گھوڑیاں پئیاں نچدیاں نے، کتے کتیاں دا ناچ ہو رہا ہے، کتے گتکا بازی ہو رہی ہے، کتے مکہ بازی دا مظاہرہ ہو رہا ہے، سارے ادھر میلہ ویکھن واسطے چلے گئے، آکھ لگے ہوئی جان والی ہو اس طرح کرو، او جڑا خلیل ساڈے بتاں دے خلاف بولدا ہے، جڑا ساڈے رباں نوں پیڑا کہندا ہے، اونوں بھی نال لے چلو، ساڈے مظاہرے ویکھ کے ساڈے خداواں دے خلاف نہیں بولے گا۔ اللہ دے پیارے خلیل دے کولے آگے، خلیل او رب دے یارا چل تینوں نظارہ ویکھیے، تینوں نظارہ وکھائیے۔ اللہ دے پیارے خلیل فرماندے مینوں تواڈے نظاریاں دی لوڑ کوئی نہیں، میں نظارہ گھر بیٹھا ہی ویکھ لینا وا، مینوں نظارہ ویکھن دی لوڑ کوئی نہیں، مینوں کتیاں دے ناچ ویکھن دی لوڑ کوئی نہیں، مینوں جنابے والا گھوڑیاں دے ناچ ویکھن دی لوڑ کوئی نہیں، گتکے ویکھن دی لوڑ کوئی نہیں، پہلواناں دیاں کشتیاں ویکھن دی لوڑ کوئی نہیں۔ بیٹھا میں اپنے گھر تے ہونا، گلاں میں اپنے یار دے نال کرنا، واتخذ اللہ ابراہیم خلیلا، فرمایا مینوں تواڈے تماشے ویکھن دی لوڑ ہی کوئی نہیں، میں جڑا رنگ ویکھنا نا وہ تسی ویکھ دے، اچھی بولو تسی ویکھ دے، تسی نہیں ویکھ دے ہو، تے میری طبیعت تھوڑی جی ہے نا خراب جائیے تے تسی جاؤ، سمجھ لگی۔ ہن غیر مقلدین انہاں دو پہلوآں تے بڑی جرا کر دین، گل تے انہاں جڑی سمجھ وچ بھی آندی جائے، غیر مقلدین وابی نجدی اس تے بڑی جرا کر دے نے کی کہ پہلی گل تے خلیل اللہ نے آخیا میری طبیعت خراب ہے تے طبیعت خراب نہیں سی، ویکھیا نا، پھر نبی نے جھوٹ ماریا، استغفر اللہ۔ تسی اس گل تے حیران ہو جاؤ گے تے نبی دے ذات تے اعتراض کر دینا، جھوٹ ماریا، وہ اندرے خدا جھوٹ بولنے پہ قادر ہے، خدا جھوٹ بولنے پہ قادر ہے۔ بڑے گھبرا گئے ہو تو شاید میں تہاڈی بسنت نوں کچھ کہہ دیتا ہے، ناراضگی کر لی جی فٹافٹ جی چھتی ناراض ہو گئی، یار تسی مینوں آکھی جو میں تو نہیں کدی ناراض ہویا، تو نہیں تے بولو چلو میرے نال خدا جھوٹ بولنے پہ قادر ہے۔ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نے پوری کتاب دے جواب وچ لکھی ہے، اے غیر بھابی آندے خدا جھوٹ چاہے مارنا تے مار سکدا، انہوں کو ڈک تے نہیں نہ سکدا، پر او مار سکدا ہے پر او ماردا نہیں۔ ویکھو انہاں دا عقیدہ، مار سکدا ہے، وہ اللہ ہے، قادر ہے، قدرت والا ہے، طاقت والا ہے، وہ جھوٹ مارنا چاہے تے مار سکدا ہے پر وہ ماردا نہیں ماردا، سمجھ لگی؟ اے انہاں دا عقیدہ ہے۔ اعلیٰ حضرت نے وہ مکمل کتاب لکھ چھڑی ہے، تہاڈا رب ہوئے گا جڑا جھوٹ ماردا ہے، سمجھ لگی جی تہاڈا رب ہے وہ جڑا بہت بڑا مکار ہے، وما کروا ما کر اللہ واللہ خیر الماکرین، وہ تہاڈا رب ہے۔ اللہ یستہزئ دا معنی کیتا رب ان کے ساتھ ٹھٹھا کرتا ہے۔ اعلیٰ حضرت تہاڈا رب جڑا ٹھٹھے کردا ہے تے مکاریاں کردا ہے تے جھوٹ ماردا ہے، ساڈا رب آپ بھی بڑا سونا ہے تے او دا حسن بھی، او دے جناب گلاں بھی بڑیاں سونیاں نے، او دے بندے بھی بڑے سونے دے، جھوٹ تو پاک ہے او ذات، او جھوٹ نہیں، مبرأ من کل عیب، ہر عیب تو پاک۔ او دے تے اعتراض کردے نے حضرت ابراہیم علیہ، او دا جواب یہ ہے حضرت ابراہیم علیہ السلام دا مقصد اے سی اج تواڈے جنہاں نوں خدا تسی مانتے ہو نا، میرا انہاں دے مطابق اج کوئی طبیعت بگڑی پئی ہے، اج کوئی ارادہ، بولو بولو ارادہ، گل جھوٹ نہیں ماریا نبی نے، آخیا میرا ارادہ کوئی اج بدلے ہے، اج پتہ ادو لگے گا میرے ارادے دا جدو تسی میلہ ویکھ کے واپس آؤ گے انشاءاللہ۔
तुहानू पता लगेगा मेरा इरादा तबीयत बिगड़ी है कि नहीं बिगड़ी। समझ लगी। तो रह गया मसला पिछे मेले वाला, ते ए मौलवी रौला पाते ने वेखो जी उदों भी मेला मनाया जाता सी, अज भी मेले लगते ने। समझ लगी जी, ये तरदीद हो रही है साडे ते। उदों भी मेला सी ते अज भी, बोलो अज भी ए दाता साहब दा मेला, खाजा साहब दा मेला, वो भी मेला सी ते ओ हिंदू नजर ते ए मुशरक ने। समझ लगी। ये साडी दलील दी जाती है। याद रख लो, ना असी दाता दा मेला करने आ, ना मेहरे अली दा मेला करने आ, ना पाक पतन वाले दा मेला करने आ, असी इन्हां बुजुर्गां दा उर्स मनाउने आ। की मनाउने आ? सूफियों बड़ी मेहरबानी चुप करके ना बवो। की मनाने आ? असी उर्स मनाउने आ। उर्स, उर्स दा माना शादी, ते शादी दा माना मिलना, यानी कि दूआं दा मलाप होना, शादी खुशी दा दिहाड़ा। मतलब यह है कि जिहड़ा उर्स मनाया जा रहा है वो साहिबे मदार अज कमली वाले नाल मुलाकात कर रहा है। और मेरे आका दी हदीस पाक जे उर्स दा सबूत की है, मेला नहीं असी मनाउंदे, मेला उन्हां दा है। या जाली पीर भमीरी शाह, किकर शाह, भमीरी शाह और छोटे शाह, कोले शाह, इन्हां दा मेले मनाए जाते रहे। बाबा साडे वलियां दे मेले नहीं है, इन्हां दे उर्स ने। की ने? एक गल याद रख लो, सुनियो, तुहाडी भी तरबियत करने वाली है। ये जेडे भंगा पी पी के ना, ते ये जेडे इहने पीर जाली ना लच्छी दी, ना चढ़ी दी, ना हलाल दी, ना हराम दी, अगे धुआं बालिया की है जी मौला अली दा मच है। ये मौला अली दा मच है, लेकिन ये मलंगा ने दीन दा सत्यानाश करके रख दिता है। ते ये ना हजरत मौला अली ने भांग पीती है, ते ना मौला अली ने मच लाया है, वो ते नबी दा वीर अली से। मैं आखांगा ना अली ने बूटी पीती तो ना पाया ने वंदा, ऐवें ना अली तो मत लाई, एक कुत्ती को में मलंगा। मलंग ओ मलांगे जेड़ा अली दा मलांगे 5 वक्त दा नमाजी है। अली दा मलंग भंग पींदा, चरस पींदा, घोटा लाउंदा, बेनमाजी कदी हो सकदा? इन्हां वलियां चो कोई चरसी नहीं नजर आएगा, कोई घोटे लाने वाला नजर नहीं, ते जेड़ा घोटा लाउंदा वो वली नहीं होवेगा। ये गल है। मैनू साडे ते इतराज करन दी वाबियो लोड़ ही कोई नहीं। मैं जिथे अपनी तनकीद करनी होवे उत्थे भी करना, जिथे तुहाडी सलाह करनी होवे उत्थे भी करना। कुछ तुसी भी सलाह करो, तुसी लोग मनन ते आ जाओ ते अल्फ नंगा नूं मान लेंदे हो, ते जे मनन ते जिन्हें बहुते टल पाए हुण उन्होंने भी मान लेंदे हो जी बड़ी पहुंच, इनू कुछ नहीं आखना, इनू कुछ नहीं आखना। उन्हें आख्या जी उदों वो मेला मनाउंदे सन, असी उर्स मनाउने आ। मेरे प्यारे इमामुल अंबिया नबी दी हदीस चों उर्स दा सबूत पिया मिलदा है। मेरे प्यारे इमामुल अंबिया नबी फरमाउंदे ने, जदों मेरा कलमा गो मुसलमान कब्र दे अंदर टुर जांदा है, फरिश्ते सवालो जवाब करदे ने, सवालो जवाब ते जिसले फरी मेरा उम्मती बिल्कुल इम्तिहान कामयाब दे लैंदा है, ते सरकार दे सहाबा नूं मेरे आका फरमाउंदे ने उसले ऐलान होवेगा नम कनामतुल उरूस, ओ जे पास हो गया फिर सौ जा जिवें पहली रात दी दुल्हन सौंदी है। नम कनामतुल उरूस, सौ जा जिवें पहली रात दी दुल्हन सौंदी है। उरूस दा लफ्ज़ इत्थे आया है, इंज समझो कि उरूस जिवें इंज सो जा जिवें पहली रात दी दुल्हन सौंदी है। होवे शादी वाली रात ते दुल्हन सौंदी नहीं, दुल्हन नूं सुकून नहीं, ओनूं किसे दा इंतजार हुंदा है। खामद मिले ते दिल दीयां गल्लां करदी है, राज़ो नियाज़ दीयां गल्लां करदी है। ए कबर विच लेटण वाला, इहदे ते भी उरूस दा लफ्ज़ आ गया। ओ बेफिक्र हो के सौ जा, कमली वाला आउण वाला ही अपने गल्ला कर लवे। जिवें दुल्हन नूं खामन दा इंतजार हुंदा ना, हुण इम्तिहान चो कामयाब हो गया। नम करामतुल उरूस, सौ जा जिवें पहली रात दी दुल्हन बेगम होके सौ जाती है ना, बेफिक्र होके लेट जाती है, उन्होंने इंतजार हुंदा उरूस। उर्स, उरूस विचों उर्स निकले है, सौ जा। हुण इह कमली वाला आएगा ते दास्ताने दिल सुना देवी। भाई असीं ते कहने अल्लाह जिथे कल सी ना, असीं अज भी तैयार बैठे हाँ, निज़ामे कुदरत ते है ना, पर कबर विच जावांगे मदनी दी दीद होवेगी, असा गरीबां दी ईद हो जाएगी। समझ लगी जे? वो पतंगा उड़ाण वाले हो, वो बेसंती कौमे। समझ लगी? मैं तो कहांगा पतंग उड़ाण वाले हो, जो बो काटा किसी मुसलमान भरा दा करना ना, तो फिर बड़ियां बफलां बजाना है। मैं पर मुसलमान नूं झेज करने वास्ते नकारे बजा रहे हैं। सोच मेरे मुस्तफा ने तो नहीं ये सबक दिता। हजूर ते काले रंग दे भी उत्थे खिला रहा, ते 36 लाख मुरबा मील के हाकम ने भी उस साहब खड़ा किया है।
اونٹ چارن والا بھی اوتھے ہے تے حاکم بھی اوتھے ہے، ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ ایک مسلمان بھرا دی نالے پتنگ کٹنا تے نالے وہ نکارے بجا کے اس ثابت کرنا ہے۔ پر میرے کو کچھ کی کرنا چاہیے، میں تے آکھاں گا اگر جرم ہو گیا ہی اگے اس تو پہلے کسے تینوں نہیں دسیا تے آ جا ویکھ لے ہندوؤں دی رسماں چھوڑ دے، میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دی سنت اپنا لے، ایک سنت اپنا لے گا 300 شہیداں دا ثواب ملے گا۔ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں، پھر پیر پیر تے گناہ کر کے میں تے کہنا میں نے ہر جرم کیا جانے انجانے سے، میں نے ہر جرم کیا جانے انجانے سے، ہر خطا معاف ہوئی تیرا بن جانے، کوئی ہر خطا معاف ہوئی تیرا بن جانے، پڑھو ہر خطا معاف ہوئی تیرا بن، عمل کے پیش نظری نہ میں ہوتا رسوا، بس بن گئی بات بس تیرا بن جانے سے۔ سونیا جان وچ کوئی چیز نظر نہیں آ رہی، اگر سونیا دل وچ خاص پیدا ہوندی ہے تے مدنی دے پیار دی ہوندی ہے۔ وہ میلہ منایا جاتا ہے سارے بزرگوں کے عرس، ایک گل یاد رکھ لو میلے نہیں عرس ہوندے نے، جی تنقید کیوں کرو انہوں سمجھاؤ بھی سارے عرس نے۔ اچھا جس نے ساری قوم چلی گئی نا، اللہ دے پیارے خلیل نے کی کیتا، چابیاں لے لیاں، کیونکہ بت خانے دیا چابیاں آپ دے گھر ہوندیاں سن، نال کواڑا لے لیا، ایک مٹھیائی دا ڈبا بھی لے لیا جناب خلیل اللہ علیہ السلام نے، تے چل دیاں بت خانے دا دروازہ آن کے کھولیا تے آڑ کے ویکھیا بے جان پتھر دیاں مورتاں، تے کوئی چھوٹا خدا تے کوئی وڈا خدا، کوئی اس تو وڈا خدا، مختلف قسماں دے مختلف رنگاں دے تے مختلف انداز نے انہاں دے تے مختلف شکلاں نے انہاں دیاں۔ اللہ دے پیارے خلیل نے ویکھیا بے جان پتھر دیاں مورتاں، آوندیاں سارا اپنے انہاں دے اگے مٹھیائی دا ڈبا رکھیا، آکھیا پتھر دیو بے جان مورتیو تواڈے واسطے لے کے آیا واں، اے تواڈے واسطے آندا نو کھاؤ، لیکن پتھر دیاں بے جان مورتاں کچھ کھا سکدیاں؟ اس آکھیا کھا لو تواڈے واسطے رب جی، تواڈے واسطے، کسے نہ کھادا۔ تفسیر معلم التنویر والے لکھتے ہیں کہ اللہ دے پیارے خلیل نے منہ تک مٹھیائی دا ڈبا لا دیتا، لیکن کھادا پتہ نہیں بھابی سن وہ نہیں سی کھاندے، یہی ہونا نا کوئی روڑا جڑے نہیں سن کھاندے، وہ اینی ہمت ہی نہیں رکھتے یار میرا ڈبا کسی نے منہ لا دیو، ہم منہ نوا کے گا مرنوں مر جاں گا یہ نہیں کھاواں گا، ویسے چوری چوری لبے تے کھا لیندے نے، سمجھ لگے انہاں نہ کھادا۔ اللہ دے پیارے خلیل نے کی کیتا، مٹھیائی دا ڈبا رکھ کے نہ تے انہاں اگے آکھیا کہ بھی میں بھکھا مینوں کھواؤ، جے تسی نہیں نہ کھا سکدے پھر مینوں کھواؤ، او سارا زمانہ تانوں رب کہندا ہے مینوں کھواؤ، میں بھکھا ننگا، مینوں کپڑا دیو پان نو، کھان نو شے دیو، لیکن پتھر دیاں بے جان مورتاں کوئی گل کر سکدیاں؟ کوئی گل نہ کیتی۔ اللہ دے پیارے خلیل نے پہلے انہاں دے سامنے بڑے پیار دے نال گل کیتی تے پھر مار دے نال گل کیتی، آپ نے کہاڑا موڈے تو لا لیا، اپنے ہاتھ میں پکڑ کے مٹھیائی دا ڈبا رکھ دیتا، آپ نے آپریشن کرنا شروع کر دیتا، کسی دا گٹا تروڑیا، کسی دا گٹ تروڑ دیتا، اور کسی دا کان تروڑ دیتا، اور کسی دا نک تروڑ دیتا، کسی دے ہونٹ تروڑ دیتے، جڑا ساریاں تو وڈا رب سی او دا نک تروڑ کے نا او دے موڈے تے کہاڑا رکھ دیتا، انج تالا ماریا بند کیتا تے اپنے گھر آ گئے۔ یہ ساری قوم بتاں دی پجاری یہ میلہ ویکھ کے تھک ٹوٹ کے 3 دن ریسٹ کر کے تے جدو آن کے بت خانے دے اندر آئے نا تو انہاں آن کے دروازہ کھولیا تے اگے ویکھیا خداواں دا آپریشن ہویا پیا، خدا تے بیچارے پٹے پے نے، ایک دوجے کسے دی لت کوئی نہیں، کسے دا نک کوئی نہیں، کسے دا جناب کن کوئی نہیں، کسے دا ہونٹ کوئی نہیں، سارے آپس بڑے پریشان ہوئے، بڑے پریشان ہوئے، اگے مٹھیائی دا ڈبا پیا تے بیچارے پریشان ہو بیٹھے، سارے کہن لگے، اللہ دا قرآن بیان کردا کہندا قالوا من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین۔
قرآن دا قصہ ہے قرآن دا. سارے آپس وچ کہن لگے یار پیڑا کیتا ہے, جن نے بھی کیتا ہے ماڑا کیتا ہے. بولو میں قرآن دا قصہ سنا رہا تمہیں, مطلب تھی آخو جی شاید رضوی صاحب کو ڈائجسٹ پڑھ کے آ رہے سانو خوش تباہ کر رہے ہیں. بد مذہباں دا رد ہو کے خوش ہونا بھی رسول اللہ دی سنت ہے. سمجھ لگی جی. وہ جس ویلے انہیں آخیا جی جن نے کیتا ہے ساڈے خداواں دے نال ماڑا کیتا ہے, ویکھو نا بچاریاں نو پن تروڑ گئے نے کوئی. انہو لامن الظالمین, بڑا ظلم ہویا ساڈے خداواں دے نال. یہ 17واں پارا جے, قاری طالب حسین صاحب تشریف فرما نے 17واں پارا. ایک وچ بولیا کہنے لگا نہ ظالم نہ آکھو, کیونکہ اللہ دے نبی ظالم نہیں ہوندے. ظالم او ہوندا ہے جڑا ظلم کرے, اللہ دے نبی ظالم نہیں ہوندے. تے اوے میں تانوں دس رہا ایویں ظالم کہی جاندے ہو. ایک وچ بولیا کہنے لگا قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. کوئی ابراہیم نام دا بندہ او جڑا ساڈے خداواں دے خلاف بڑا بولدا نا, انہیں کہا سی میں تواڈے بتاں دا امتحان لاں گا, ظالم نہ کہی جو جے او بندہ ہویا تے ظالم تیرے نال اونوں بلاؤ, اونوں بلا کے پوچھو ابراہیم تو ساڈے خداواں نال اے کام اشر تو کیتا ہے, تے جے کیتا ہی تے ماڑا کیتا ہے. اللہ دے پیارے خلیل نوں بلایا گیا. تلاش کردے کردے خلیل اللہ نوں لے کے بت خانے دے اندر آئے. کلا معاہد, سارے بتاں دے پجاری اج کلا. تے اوے میں تانوں دس رہا ایویں ظالم کہی جاندے ہو. ایک وچ بولیا کہن لگا قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. کوئی ابراہیم نام دا بندہ او جڑا ساڈے خداواں دے خلاف بڑا بولدا نا, انہیں کہا سی میں تواڈے بتاں دا امتحان لاں گا, ظالم نہ کہی جو جے او بندہ ہویا تے ظالم تیرے نال اونوں بلاؤ, انہوں بلا کے پوچھو ابراہیم تو ساڈے خداواں نال اے کام اشر تو کیتا ہے, تے جے کیتا ہی تے ماڑا کیتا ہے. اللہ دے پیارے خلیل نوں بلایا گیا. تلاش کردے کردے خلیل اللہ نوں لے کے بت خانے دے اندر آئے. کلا معاہد, سارے بتاں دے پجاری اج کلا معاہد چلدا چلدا بت خانے دے اندر آیا. حضرت پیارے ابراہیم علیہ السلام دے مخاطب ہو کے کہن لگے انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم, اے ابراہیم ساڈے خداواں دے نال اے حال تو کیتا ہے, اے حشر ساڈے خداواں دا تو کیتا ہے. حضرت پیارے خلیل اللہ دا جملہ سن لو, ایمان افروز جملہ جے. آپ نے فرمایا سارے رل کے مینوں لب کے لے آئیو, پھر انہاں خداواں دے سامنے مینوں پہ پوچھ دیو او کملیو تسی اپنے رباں کولے پوچھ لو اللہ دی تانوں کنے مارے آئے. تسی سانو چپے پوچھ دیو لب کے لے آندا جے, پریشان پہ ہو رہے ہو, تے تسی انہاں نے پوچھو رب جی تانوں کنے مارے. بولو رب جی تانوں کنے مارے. اس آکھے ابراہیم اے کیڑی گل ہے, اسی تانوں پوچھن لے ہاں کہ بھی ھذا بآلہت, یہ کام تو کیتا ہے. آپ نے فرمایا میں انکار نہیں کردا, پر میرے اقرار تو پہلے انہاں نے پوچھو جنہاں کول منتا مندے ہو التجاواں کر دیو کہ تانوں کنے مارے ہے. سارے دی نظراں نیویاں ہو گئیاں تے آکھن لگے ابراہیم تینوں پتہ ہے بیچارے بول نہیں سکدے. بولو بول, بت نہیں بولدا, بولو بول, تینوں پتہ ہے بیچارے بول نہیں سکدے. حضرت ابراہیم نے اتھے ایک گل کیتی. آپ نے فرمایا اگر تسی اے بول نہیں نہ سکدے, اللہ دے قرآن نے وہ بھی ریکارڈ کیتا ہے. آپ نے فرمایا اف لکم ولما تعبدون من دون اللہ, افسوس ہے تواڈے تے اس رب نو چھوڑ کے انہاں دی پوجا پہ کر دیو جڑے بول بھی نہیں سکدے, جڑے سن بھی نہیں سکدے, کسے نو کچھ دے بھی نہیں سکدے. افسوس ہے اس مالک نو چھوڑ دیتا جے. آؤ ابراہیم دے رب نو مان لو جڑا سندا بھی ہے, ویندا بھی ہے تے مراداں پوریاں بھی کردا ہے. فرمایا افسوس ہے تواڈے تے تسی انہاں نو چھوڑ کے رب نو چھوڑ کے انہاں دی پوجا کر دیو. بد مذہباں نے تمام ایتاں اللہ دے. اس آکے ابراہیم تو گل کر جے تو اس طرح کیتا ہے. آپ نے فرمایا میں اگر اے آکھاں, میں انکار نہیں کردا, جے میں اے آکھاں تواڈے خدا ایک مٹھیائی دے ڈبے تو آپس وچ لڑ پے نے تے اے گل منن نظر آندی ہے. کسے نے چڑھاوا چڑھایا مٹھیائی دا تے انہاں نے انہاں وصول کیتا, چھوٹے خداواں نے وڈے کول منگیا, وڈے نے نہیں دتا, چھوٹے وڈے نوں پے گئے تے وڈے نے چھوٹے نوں مارے, آپس وچ بھڑ پے نے مٹھائی دے ڈبے تو. کی خیال ہے تہاڈا؟ وہ کہن لگے ابراہیم اے پوچھیے تے تاں جے بیچارے بول دے ہون تے, پر اے بیچارے بول دے اے نہیں بول دے. اللہ دے پیارے خلیل نے اتھے بھی تبلیغ دا اعلان فرمایا. فرمایا چھڑ دیو
انہاں چھوڑ دیو، لا الہ الا اللہ، کوئی الہ نہیں ایک اللہ۔ آپ دا قرآن بیان کر دیا، آپ نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ آپ نے فرمایا لوگوں میرا مرنا بھی اللہ واسطے، میرا جینا بھی اللہ واسطے، میری موت حیاتی اللہ واسطے، میرے روزے رکھنا اللہ واسطے، میری نمازاں پڑھنا اللہ واسطے، میری تمام تر عبادت کرنا اللہ واسطے، لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ آپ نے فرمایا میں انہوں کسی دا شریک نہیں ٹھہراندا، اس ذات دا کوئی شریک نہیں۔ میرے وال ویکھ لو، میں کائنات دیکھ لو میرے وال تواڈے وچ میں مسلمان ہاں، انا اول المسلمین، میں پہلا مسلمان، تواڈے چوں پہلا مسلمان۔ تسی بھی آ جاؤ میرے نال مسلمان ہو جاؤ، آ جاؤ ایک رب نو مان لو، سمجھ لگی مینوں دا نبی مان لو۔ جدوں یہ ویکھیا نا بتاں دے نال اے حال کیتا ہے تے ساڈے خداوند دی تذلیل بڑی کردا ہے، اے ساریاں باتاں نمرود دے کول پہنچ گئیاں۔ نمرود انہاں آکھیا میرے کول بلاؤ ابراہیم، حضرت پیارے ابراہیم علیہ السلام کو پیغام آ گیا، اے پیارے ابراہیم علیہ السلام تو خدا نے بلایا، نمرود نے بلایا ہے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام گھبرائے نہیں، آپ نے اے نہیں آکھیا انہاں دے خلاف، خداواں دے خلاف انہاں میں پروگرام کیتا، ہو سکدا ہے مینوں اوتھے لے جا کے مارن نہ، قید نہ کر دین، سزا نہ دے دین۔ اللہ دے پیارے خلیل پھر تر پے، ہر امتحان وچوں کامیاب ہوندے گئے۔ حضرت پیارے خلیل تر پے، ساریاں جا کے نمرود دا کٹارا لگا ہویا ہے، سارے اگے جھک گئے، پر اللہ دا خلیل نمرود دے اگے جھکیا نہیں۔ ناظر بولیا کہنے لگا جھک جا ساڈا اللہ ہی۔ آپ نے فرمایا اے پیشانی سوائے رب تو کسے اگے جھک نہیں سکدی، اے متھا سوائے رب تو کسے اگے جھک سکدا اے نہیں جھکے گا۔ اس آکھیا تو رب کینوں مننے؟ اللہ ویکھو کیسا مواحد سی، اینوں کہندے جے مواحد، سارے بت پرست، نمرود وقت دا حاکم ہے تے کلمۃ الحق دا اعلان اللہ دا خلیل پیا کردا ہے۔ سمجھ لگی جی اے تبلیغی جماعت مڑ کے سانو ہی آن کے کلمہ پڑھاؤندی ہے، کدی سینمے اگے بھی جاؤ نا تھوڑا جا، کسے ہندوؤں والو ہو غیر مسلمان والو ہو، پتہ لگے تبلیغ دا او مواحد سی جنہیں بتاں دے وچ، بت پرستاں دے وچ، بت گھراں دے وچ جڑے بت بناندے سن اور بتاں دی پوجا کردے سن، انہاں وچ جا کے اعلان کیتا اوئے چھڑ دیو میرے رب نو، میں اینوں رب نہیں مندا۔ نمرود نے آکھیا میں خدا ہاں، فرمایا نہیں میں اونوں خدا مننا جنہیں تینوں بھی پیدا کیتا ہے۔ اللہ دا قرآن بیان کردا لم تر الی الذی حاج ابراہیم، حضرت پیارے ابراہیم علیہ السلام نے بڑے دلائل عطا فرمائے، بڑیاں دلیلاں دتیاں۔ میرا رب او رب جڑا سارے نو پالدا ہے، یحیی و یمیت انا احیی و امید۔ آپ نے فرمایا میرا رب ماردا بھی ہے تے زندہ بھی کردا ہے۔ انہیں آکھیا مارنا بھی میں وا تے زندہ بھی میں کر لینا وا، اے کیڑی گل ہوئی؟ انا احیی و امید، مارنا بھی آ، مارنا میرے نام قدرت دے اندر ہے، میں بھی مار سکنا۔ دو قیدی بلائے جنوں بالکل پھانسی تے چڑھانا سی، انہوں رہا کر دیتا تے جنہوں رہا کرنا سی انہوں پھانسی دے دیتی۔ آکھا ویکھیا ہی جنہیں مرنا سی انہوں زندگی دے دیتی ہے، جنہوں زندگی دینی سی انہوں مار چھڑیا، مار تے زندہ تے میں بھی کر سکنا۔ اللہ دے پیارے خطرہ پہ فرمان لگے زندگی موت دے فلسفے دا پڑھے، بولو موت دے فلسفے دا، تو رب بڑیاں پھرنا تینوں پتہ ہی نہیں زندگی موت دے فلسفے دا ہی۔ آپ نے دجا پھر کی آپ مناظرہ کیتا باقاعدہ کہ آپ نے فرمایا فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ من المشرق فات بہا من المغرب، میرا رب او رب جڑا مشرق والوں سورج چاڑدا ہے، مغرب وال غروب کردا ہے۔ تے جے تو بھی رب ہے نا تے تو مغرب والوں چڑھا، میرا رب مشرق والوں چڑھاندا ہے۔ فبہت الذی کفر، اللہ فرماندا ہے کہ اوتھے نمرود مبہوت ہو گیا، نظراں نیویاں ہو گئیاں۔ اللہ ظالماں نو اپنے نبیاں تے کدی ودن دیندا، ظالماں نو رب کدی ہدایت نہیں دیندا، اتنے نظر نیویاں۔ آپ نے فرمایا تو رب ہے نا تے تو سورج ادھروں چڑھا، میرا رب ادھروں چڑھاندا ہے۔ اینی گل کیتی نا تے نمرود جڑا مبہوت ہویا، پریشان ہویا، تے خیال دل وچ اے آیا جے اے نمرود واپسی جواب سوال میرے تے کر دے، خلیل میں تے نہیں چاڑ سکدا، اپنے رب نو کہو تو چاڑ ہاں ذرا، اپنے رب نو کہو کہ تو ادھر مغرب والوں چاڑ دے، یا خلیل اللہ جے تو سچا ہے تے تو مغرب والوں چاڑ۔ اجے خلیل اللہ سوچ دے پے سن، اللہ پاک نے فرمایا جبریل پیارے خلیل نو جا کے کہہ دیو اگر یہ ظالم تانوں متبادل واپسی جواب سوال اے کر دینا کہ پیارے خلیل جے میں تے سچا نہیں
تے نہیں چڑھا سکدا، جے تو سچا تے تو چڑھا۔ خلیل اللہ گھبرا نہ جایا جے، پریشان نہ ہو جانا، اس لیے مبہوت نہ ہو جانا یہ وانگو اور پریشان وچ نہ آ جانا۔ اشارہ تسی کر دینا، سورج اسی چاڑھ دیاں گے۔ اشارہ تسی کرنا، ویکھنا نظام قدرت، نظام قدرت ویکھنا۔ اللہ دے پیارے خلیل انی گل حوصلہ ہویا نا، آپ نے فرمایا کہ بھی اے مارنا تے زندہ کرنا میرے رب دا کام ہے، تے ادھر سورج چاڑنا تے ادھر غروب کرنا میرے، اچھی بولو میرے، بولو میرے، اتنے مسئلہ سمجھانا ہے کہ میرے رب دا کام ہے۔ یہ خلیل اللہ دا عقیدہ ہے 40,000 نبیاں دے باب دا کہ مارنا تے زندہ کرنا رب دا کام ہے، اور سورج مشرق والو چاڑنا تے مغرب غروب کرنا اے رب دا کام ہے۔ اگر تو خدا تے ادھر چڑھا، ثابت ہویا خلیل اللہ دا اے عقیدہ سی مغرب والو بھی سورج چڑھا سکدا تے رب بھی چڑھا سکدا ہے، کوئی اور چڑھا سکدا؟ تے جنوں حضرت علی دی نماز قضا ہوئی سورج کدھروں چڑھیا سی؟ بولو جدو قضا ہوئی عصر دی نماز تے قضا شدہ نماز تے سورج کدھروں آیا سی واپس؟ سورج طلوع تے نہیں سی ہویا نا کہ بھی سورج غروب ہویا، 70,000 فرشتے سورج دیا لگامہ پکڑ کے طلوع کھچتے نے اور جناب غروب تے طلوع کردے نے، یہ فرشتیاں دی ڈیوٹیاں ہیں۔ پر تفسیر پڑھ کے دیکھ لو، معارج النبوی ملا معین کاشفی فرماندے نے، اور سیرت علویہ موابل دنیا پڑھ کے دیکھ لو، حضرت علی دی نماز قضا ہوئی، میرے نبی نے انگلی دا اشارہ کیتا، 70,000 فرشتے لگامہ سمیت ہی نال ہی لٹکے واپس آ گئے۔ یہ طاقت ہے۔ علی دی نماز قضا ہوئی تے ملنگ متائے نا کہ جی علی نے نماز قضا کر دیتی نہیں، اعلی حضرت رحمت اللہ بڑے پیارے ہاں فرماتے ہیں مولا علی نے وار دی تیری نیند پہ نماز، مولا علی نے وار دی تیری نیند، اتنا ڈلا نہ پڑھو، کم از کم تواڈے نال تے بو کاٹے دیاں آوازاں بہتیاں آوندیاں ہونے نہیں یار، اچھی آکھو مولا علی نے وار دی تیری نیند، مولا علی نے وار دی تیری نیند پہ نماز، مولا علی نے وار دی تیری اثر دی نماز، وہ بھی نماز جو اعلیٰ خطر کی ہے۔ حضور اعلیٰ حضرت فرماندے نے کہ اعلیٰ حضرت رحمت اللہ فرمایا مولا علی نے حضور دی اطاعت کر دیا نماز قضا کی تھی، رسول اللہ نے فرمایا میرا ویر ہوئے قضا ہو جائے، اشارہ کیتا اثر دے مقام تے سورج، حضرت ابراہیم آخر ادھر سورج چاڑنا رب دا کام ہے، علی دی قضا ہوئے تے رسول چاڑ دے پیا، سنیاں دا حوصلہ نہیں جے مندے اجے بھی، سنیاں دا حوصلہ نہیں جے مندے اجے بھی کہ بھی حضرت ابراہیم آخر ادھر سورج چاڑنا رب دا کام ہے تے میرا کملی والا ویر دی قضا ہون تے ادھر سورج پیا چڑھاوے، اسی پھر بھی مصطفیٰ نے مصطفیٰ ہی ماننے ہاں، اسی خدا نہیں مانتے، اسی آدھے خدا خدا ہے تے مصطفیٰ مصطفیٰ ہے، او دا خدائی وچ ثانی کوئی نہیں، اے دا مصطفیٰ وچ ثانی کوئی نہیں۔ اے ساڈا حوصلہ ویکھو، اسی پھر بھی خدا نو خدا ماننے ہاں، او دا اسی شریک نہیں مانتے۔ بولو شریک، رب دا کوئی شریک نہیں ہے، بولو رب دا، باہر والے بھی بولو رب دا شریک او ہوندا ہے جڑا اد دا مالک ہوے، مگر گھر دا شریک اد دا مالک، دکان شریک اد دا مالک، زمین شریک اد دا مالک، شریک او ہوندا ہے جڑا اد دا مالک ہوے، حبیب او ہوندا ہے جڑی ساری کائنات دا مالک ہوے، شریک اد دا مالک ہے، حبیب تے اد دا مالک نہیں، حبیب ساری کائنات دا مالک، حبیب اللہ ساری۔ دیکھلا میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضرت پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا او نمرودا مردودا میرا رب ہوے جڑا مشرق والوں چاڑے تے مغرب ول غروب کر دے، اگر تو بھی خدا ہے تے مشرق والوں تو غروب کر، مغرب والوں طلوع کر دے، مبعوث ہو گیا، اوتھے دند کھٹے ہو گئے، اعلان کر دیتا اینو لے جو جا کے ساڑ دیو، جلا دیو، اینو ساڑ کے راہ کر دیو، پر اللہ والیاں نو اگ بھی نہیں چھو سکدی، اللہ والیاں دے نیڑے کدی اگ نہیں آ سکدی، اگ بھی ٹھنڈی ہو جاندی
دیے اوتھے قرآن بیان کردا وانا سرو آلہتکم ان کنتم فاعلین انہاں کیا اینو ساڑ دیو قالوا حرقوہ وانصروا آلہتکم اینو ساڑ دیو جلا دیو راکھ کر دیو اعلان عام ہو گیا ہر گھر وچ عورتاں چرخا پئیاں کٹ دیاں نے پونیاں وردیاں نے رات نو پونیاں ویچ کے او جناب پونیاں ویچ کے لکڑیاں خرید کے لیاوندیاں نے حضرت پیارے خلیل اللہ دی چکھا دے اندر لکڑیاں سٹیاں جاندیاں نے حضرت پیارے خلیل اللہ دی چکھا دا انتظام ہو رہا ہے بچیاں نہ عورتاں بچے بیمار ہو جان عورتاں منتیں منن میرے بچے نو صحت ہو گئی نا اینے من لکڑیاں سٹاں گی چکھا دے اندر اینے تفسیراں والا لکھیا 3 مہینے دے اندر چکھا مکمل ہوئی کنے مہینے 3 مہینے دے اندر چکھا لکڑیاں نال بھری انتظام ہو رہا ہے ایک موحد آدمی دا کہ انہوں جلا دیو ساڑ دیو پر وہ شمع کیسے بجھے گی جسے روشن بولو جسے روشن ساڑن دا انتظام ہو رہا ہے ساڑن دا انتظام سمجھ لگی جی میں تو کہنا تسی خلیل اللہ دے ساڑن دا انتظام پہ کر دے سو کل دا محمد پناہ ٹوٹانی اگ بال کے وچ چھال مار گیا میرے رسول دا نام لا کے اگرے انہوں نے ساڑیا خدا دی قسمیں تے جد الانبیاء شیخ الانبیاء نو کیویں اگ ساڑ سکدی انہاں ایک جس لے اگ جلائی نا تے جیڑا پرندہ اتو دی لنگدا سی تفسیراں والے لکھیا کہ ایڈی تیز اگ سی کہ روسٹ ہو کے اگ دے وچ ڈگ پیندا سی اگ دے شولے آسمان دے نال گلاں پہ کردے سن لیکن اللہ کون حضرت پیارے ابراہیم نو اگ وچ سٹے آکھنے انہوں جا کے ابراہیم علیہ السلام نو اس طرح کرو اگ دے وچ کون سٹے شیطان آیا ایک بابے دی صورت وچ سر تے پگ بنی سفید داڑھی چھوٹی ہاتھ پھڑی آن کے کہن لگا لکڑیاں دے نال چیخا بھر لئی جے تے کوئی یہ نیڑے نہیں جا سکنا تسی انج کرو میں تانوں ایک مشین دسنا ایک ایسی مشین دسنا جہدے نال تسی اس نو واحد نو چک کے نا من جری کو نا تے جیڑا پرندہ اتو دی لنگدا سی تفسیراں والے لکھیا کہ ایڈی تیز اگ سی کہ روسٹ ہو کے اگ دے وچ ڈگ پیندا سی اگ دے شولے آسمان دے نال گلاں پہ کردے سن لیکن اللہ کون حضرت پیارے ابراہیم نو اگ وچ سٹے آکھنے انہوں جا کے ابراہیم علیہ السلام نو اس طرح کرو اگ دے وچ کون سٹے شیطان آیا ایک بابے دی صورت وچ سر تے پگ بنی سفید داڑھی چھوٹی ہاتھ پھڑی آن کے کہن لگا لکڑیاں دے نال چیخا بھر لئی جے تے کوئی یہ نیڑے نہیں جا سکنا تسی انج کرو میں تانوں ایک مشین دسنا ایک ایسی مشین دسنا جہدے نال تسی اس نو واحد نو چک کے نا من جنیق کو نہ بنائی من جنیق جہدے ذریعے پیارے خلیل اللہ علیہ السلام نو اگ دے وچ سٹنا سی من جنیق تیار کیتی گئی اللہ دے پیارے خلیل نو وچ بٹھایا تے نمرود بولیا کہنے لگا ٹھہرو اجے نو اگ دے وچ نہ سٹنا اجے اگ تے نہ سٹنا اینو پہلے میرے کپڑے پا لو پہلے میرے کپڑے پا لو اپنا انہیں لباس جڑا سی نا تسی حضرات میرے پہلے اج راتی گوجرے سی کٹھے سا بھائی صاحب تے میں سمجھ لگی میں انہاں ول ویکھن ڈیا تے مینوں اپنا بھی انداز پیا بھولدا ہے سمجھ لگی جی اسی گوجرے راتی نیندر نہ پوری ہوئی ہونی تانوں مولوی صاحب نہیں چھڈیا تے میں تواڈے ول ویکھ کے نا جے میں بھی اوتھے سی تے میں بھی سو گیا تے پھر انہاں دا کی بنے گا اس واسطے تقریر چ نکھار ہمیشہ ادو ہی آتا ہے جنہوں عشق والے ہون تے جدوں تسی ستے ہو تو پھر میں بھی ریم کے لگا میں چلی چلو سبحان اللہ سمجھ لگی حضرات تو جو اے محبت والے نے بڑی اوتھے تشریف لے کے سنزہ نصیب میزبان حضرات تو جو حضرت پیارے انہاں آکھیا پہلے میرا نمرود نے لباس کیوں پوایا نواز اس واسطے پوایا انہاں آکھیا خلیل اللہ نو اگ نے نہیں ساڑنا بولو اگ نے نہیں ساڑنا تے میں کپڑے پوا کے تے میں آکھاں گا جی اگ اینو تاں نہیں لگی اے دے بدن تے میرا لباس ہے اے دے بدن تے میرا لباس ہے میری بلے بلے ہو جائے گی ابراہیم علیہ السلام نے بلایا گیا نمرود نے اپنا لباس پوایا منج ساڑیا تے نمرود دا لباس ساڑیا سب تو پہلے نمرود دا لباس ساڑیا حضرت پیارے تے اللہ دے پیارے خلیل اگ وچ گئے نا ادھر فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں میرے رب العالمین او ویکھ لے یا اللہ جی تیرا خلیل اگ وچ جا رہی آئی اگ وچ کود دے پیا بے خطر کود پڑا آتش نمرود میں عشق آ ویکھ لے مسلماناں حضرت پیارے خلیل اللہ علیہ السلام اے نہیں آکھیا یا اللہ اے نہیں اگ پئی بال دیے میں تے راکھ ہو جاواں گا سڑ جاواں گا میرے مولا اس امتحان وچوں مینوں ٹال دے اے امتحان بڑا سخت امتحان ہے نانا حضرت پیارے ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹیا گیا آسمان تو فرشتیاں دیاں چیخاں نکلیاں اے میرے رب العالمین ایک فرشتہ کہندا یا اللہ مینوں آرڈر کر تے میں انی ہوا چلا دیاں بارش والا کہندا مینوں آرڈر کر میں نہ میہ پا دیاں اگ دا ستیا ناس ہو جائے
اللہ پاک نے فرمایا میرے کو پوچھن دی بجائے میرے یار کو ہی پوچھ لو ہاں جا کے، میرے کو پوچھن دی بجائے میرے یار نو پوچھ لو، جے تے کوئی حاجت طلب کرے نا، جے تے کوئی تمنا کرے تے پھر تے ضرور او دی تمنا ہوا والا ہوا چلائے، نیری اور طوفان برپا کر دے، تے جے حاجت طلب کرے تے بارش والا اینا طوفانی بارش پائے انہاں دا ستیا ناش کر دے، تے جے وہ حاجت ہی طلب نہ کرے تے پھر جاؤ واری واری فرشتے آمدے گئے، سمجھ لگی جے اے پیارے خلیل اللہ میں اگ تے فرشتہ تے مینوں آرڈر کرو میں اگ ٹھنڈی کر دینا، مینوں آرڈر کرو میں ہوا والا میں ہوا چلا دینا، مینوں آرڈر کرو میں بارش پا دینا۔ فرمایا آپ آئے ہیں یا رب دا بھیجیا آیا ہے؟ اس آگے جی رب نے آرڈر کیتا جی طلب کر دینے حلہ کا حاجت اور کوئی حاجت ہے؟ آپ نے فرمایا جی آپ آیا نا تے پھر تیرے کل منو کوئی حاجت نہیں، اور نیلی چھت والا میریاں حاجتیاں بہتر جاندا ہے، میریاں حاجتاں جڑیاں نے وہ بہتر جاندا ہے، تیرے نالوں بہتر جاندا ہے۔ ہوا والا آیا، پانی والا آیا، آکھن لگا آرڈر کرو، ایک فرشتہ آن کے کہندا حضور حل کا حاجت نو کوئی حاجت ہے؟ اللہ دے پیارے خلیل موڑ موڑ کے جواب دے دے کے فرمان لگے آہو ہاں حاجت ہے، اگے سرکار آرڈر کرو۔ آپ نے باہ پھڑ کے فرمایا آگ وچ چھال ماریے، آگ وچ چھال ماریے۔ کہندا نہیں جی یہ عاشقاں دا کام ہے، نوریاں دا کام نہیں ہے، یہ عاشقاں دا کام ہے اگا چھالا مارنا، سمجھ لگی جی۔ اللہ دے پیارے خلیل نے فرمایا خوب جانتا ہے وہ میرا رب جلیل، آگ میں جا رہا ہے ابھی اسی کا خلیل۔ اللہ دا نام لے کے پیارے خلیل اگ دے اندر ہی آ گئے، اللہ دے پیارے خلیل اگ دے اندر ہی آئے۔ فرشتہ نے حاجتاں دیاں گلاں کیتیاں، ادھر نمرود اپنی بچے نوں لے کے منارے تے چڑھیا ہوا ہے، مندر پیا ویکھدا خلیل نو اگ کیویں ساڑ دی ہے۔ ادھر نمرود دی بچی نے ویکھیا خلیل دا وال تک نہیں سڑیا، نمرود دی بچی بولی کہن لگی بابلا میں بھی جا رہی ہاں، میں بھی جا رہی ہاں اگ دے اندر۔ نمرود بولیا کہن لگا تیے نا ویکھ اگ دے شولے آسمان دے نال گلاں پہ کردے نے، اے تیے کبرا نہ جاویں نا اگ دے اندر نہ جاویں۔ نمرود دی بچی کہن لگی ابا جی تینوں اگ نظر آ رہی ہے، مینوں جنت دا باغ ہی نظر آ رہا ہے، اگ نظر آ رہی ہے مینوں جنت دا حضرات باغ بھی نظر آ رہا ہے، نالے چولی بھی نظر آ رہی ہے، تانوں چولی بھی تے ایک ایک پتنگ ہی ادھر اج پا دیو، سمجھ لگی جو کی انہوں آندے ہو تسی ایک ایک پتنگ نشاور کر دیو، کوئی ایسی گل نہیں، بڑے پیسے تساں سمجھو کہ میں تے ویسے اپیل کی تھی 10-10 روپے بھی تسی سٹی جاؤ نا ایتھے آن کے اکھاں نہ میٹ جایا کرو تے تاں بھی کافی اپیل اپول آپ حضرات کو بار بار نہیں، لیکن آپ حضرات تعاون کھل کے کریا کرو۔ میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں جس ویلے نمرود دی بچی چھال ماری، اللہ دے پیارے خلیل اگ دی اندر سن، کتھے؟ سارے بولو اگ وچوں آپ نے آواز دیتی، فرمایا او نمرودی تھیے، آندا نبی مشکل کشا نہیں ہوندے، خلیل اللہ نے اگ دے وچ نمرود دی بچی دی مشکل کشائی کیتے، راہ دسیا، آکھیا نمرودی بیٹھیے تینوں اگ دے اندر آن دا مزہ تاں آئے گا، پہلے پڑھ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، کلمہ پڑھ کے آ تے اگ وچ آ تے پھر مزہ آئے گا، تے جے میرا کلمہ نہ پڑھیا تے پھر تے سڑ کے راکھ ہو جائیں گی۔ نمرود نے منارے تو چھال ماری تے اگ دے اندر کنے ایک وقت لگا ہونا ہے، تفسیراں والے لکھیا 17 سیکنڈ لگے، 17 سیکنڈ، تفسیراں والے لکھیا 17 سیکنڈ صرف، تے 17 سیکنڈاں دے وچ نمرود دی بچی حضرت ابراہیم علیہ السلام دے نال گل کرے تے اللہ دے پیارے خلیل فرمان کلمہ پڑھ لے، کلمہ ایمان نال دس مشکل کشائی ہے کہ نہیں؟ اچھی بولو مشکل کشائی ہے، تے جے کلمہ پڑھ کے تے اگ دے اندر ٹر جائے، تفسیرہ والا لکھیا نمرود دی بیٹی دا اگ نے وال تک نہیں ساڑیا، تے جڑی 17 سیکنڈ پہلے کلمہ پڑھے اگ وچ کود جائے تے نمرود دی تھی دی اگ وال نہ ساڑے، تھی دا وال نہ ساڑے، تے جنہ کلمہ ہی رسول اللہ دا پڑھیا ہوئے تے پھر 17 سیکنڈ پہلے نہیں پڑھیا، پیو بھی مسلمان، دادا بھی مسلمان، پر دادا بھی مسلمان، پیڑھیاں ہی مسلمان ہون، سمجھ لگی؟ ایمان نال دس دوزخ دی اگ ساڑ سکتی ہے؟ پھر کہنا پڑے گا نا دوزخ میں تو کیا میرا سایہ نہ، دوزخ میں تو کیا میرا
دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ رسول پاک سے دیکھا نہ، کیونکہ رسول پاک سے فردوس میں رسول ہمارا نہ جائے گا، جب تک ہر ایک امتی بخشا نہ جائے، جب تک ہر ایک امتی جے تانوں واقعی مان رسول اللہ دی ذات تے پھر پڑھو، تے جے تانوں کچ پا کے نہ پتہ نہیں بخشوانا ہے کہ نہیں بخشوانا، پھر میرا تے بڑا پکا ہے، لگدا ہے میرا یقین تواڈے سارے نوں پختہ ہے اللہ دے فضل نال، میں اسے رسول دے منبر تے جو بیٹھا، لیکن کچا عقیدہ تواڈا بھی نہیں، وہ غیر مقلداں دا عقیدہ ہے، نبی پاک نوں بھی اس دن پتہ نہیں ہونا کی بن رہا ہے، بی بی فاطمہ بھی اس دن نفسا نفسی ہوے گی، لیکن ساڈا پوچھے میں کہاں گا فردوس میں رسول ہمارا نہ جائے، جب تک ہر ایک امتی دوزخ میں تو کیا میرا سایہ نہ، دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ رسول پاک سے دیکھا نہ، پڑھو کیونکہ رسول پاک سے او دا مطلب یہ بھی نہ کر لو اڑا لو پتنگا کیونکہ رسول تے بخشا ہی لینا ہے، سمجھ لگی کلمہ تے پڑھنا، او دا مطلب یہ بھی نہ لینا امتی او جڑا میرے مصطفیٰ دے نقشے قدم تے چلے گا، سمجھ لگی وہ رسول اللہ دے نقشے قدم تے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام اگ وچ اللہ دا قرآن بیان کردا، اللہ پاک نے فرمایا جبریل تیرے کو حاجت نہیں منگی، میکائیل تیرے کو خلیل اللہ نے حاجت نہیں منگی، اسرائیل تیرے کو حاجت نہیں منگی، او اسرافیل تیرے کو حاجت نہیں منگی، ہن اس طرح کرو او رب میرا پیارا یار ساریاں ڈوریاں میرے تے سٹ بیٹھا ہے، سارا پروگرام میرے تے سٹ بیٹھا ہے، بڑا پکا معاہدے، جا جبریل علیہ السلام بھی لے جا، نالے پیغام بھی لے جا، قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم، جن نے میرے تے ڈوریاں سٹیاں سننا کسے کول حاجت نہیں منگی، اگر لوکی بالنا جانتے نے اسی بجھانا بھی جاننے ہیں، نالے پیغام لے جا تے نالے اچھی بولو نالے سلام لے جا۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام دے کول جبریل امین آئے، پیارے جبریل علیہ السلام آئے تے آن کے پیغام دیتا تے نالے بولو نالے سلام دیتا، تے سلام کی سی کہ بھی اے اگے قلنا یا پیغام کی سی قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم، نی اگے ٹھنڈی ہو جانی میرے یار تے، ٹھنڈی ہو جا میرے یار تے، تیرے وچ لکڑی تیرا کام ہے سار دینا، جلا دینا، راکھ کر دینا، پر تیرے وچ لویا نہیں آ رہا، لکڑ نہیں آ رہی، تیرے وچ میرا یار خلیل آ رہا ہے، بس سلامن۔ مفسرین فرماندے نے اگر رب وسلامن سلامتی والی نانا کہندا، انج فرماندا ٹھنڈی ہو جا، سلامن دا لفظ نہ آمدا تے قیامت تک کسے چولہے چ بھی اگ نہیں سی بال سکدے، آرڈر ہویا وسلامن سلامتی والی ہو جا۔ اج اگے انج میرے یار نو سکون دے جویں بچے نو ماں دی چوڑی وچ سکون ملدا ہے، جویں مچھلی نو پانی وچ سکون ملدا ہے۔ اگ ٹھنڈی ہو گئی، سارے کافر کنے دن حضرت پیارے خلیل اگ وچ رہے بھائی جی، میں اس واسطے پوچھنا تسی آندے جی یہ واقعہ کئی واری سنے ہیں آگے، کئی واری سنے ہیں آگے، سمجھ لگی کنے دن رہے حضرات 40 دن، کنے دن معلوم ہویا 40 تے رب بھی کروایا نا، پھر 40 تے گل تے اوتھے ہوئی ہے نا، 40 دن دا تے چلا اوتھے بھی ہویا ہے، سمجھ لگی تو 40 حضرات محترم تو 40 تو نہ گھبرایا کر، چلی شواں 40 دن اگ وچ رہے،
تے 40 دنوں دی جڑیاں گلاں نے کیڑیاں کیڑیاں گلاں تے 40 دنوں تو بعد پیارے خلیل اللہ علیہ السلام نے ہجرت کیڑے علاقے تو کیتی اور پھر کس طرح شادیاں کیتیاں تے کیویں اللہ پاک نے بیٹا عطا کیتا تے پھر بیٹا دے کے کیویں لے لیا انشاءاللہ عید تک سماعت فرما لو گے وما علینا الا البلاغ کجا اعلان سماعت فرما لو کہ ہر جمعۃ المبارک دی مکمل خطاب دی کیسٹ مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر نز جامعہ رضوی ارشد مارکیٹ جھنگ بازار فیصل آباد تو قاری علامہ محمد جہانگیر صاحب اے رضوی میرے پیر بھائی بھی نے پردے نے ہر جمعۃ المبارک اس واسطے انہاں دے کول تسی کیسٹ لے لیا کرو اور اپنے گھراں دی حضرت میاں محمد صاحب رحمت اللہ علیہ دا پیغام اس فکر وچ پیش کر کے اجازت چاہواں گا میاں صاحب نے کمال کر دیا تر تند نہ پائی تراتی ستیاں رہیاں فجری اٹھ کے پھر پچھتاون جدوں کران گئیاں لاکھ ہزار بہار حسن دی اندر خاک سمانی بڑے بڑے ہیرے ورگے جوان لاکھ ہزار بہار حسن دی اندر خاک سمانی ایسی لا فرید محمد ایسی لا فرید محمد تے جگ وچ روے کہانی ایسی لا ایسی یاری لا ایسی زندگی لا نبی کریم دی تصویر بن آقا دا ایسا دیوانہ بن کہ تو ٹر جاویں تیریاں گلاں یاد ایسی لا فرید محمد تے جگ وچ روے کہانی آخری شعر ہے اللہ اللہ چٹی چادر چٹی چادر چٹی چادر بملا والی اینو داغ نہ لاویں جنیا